سے نہ پکارو، مصیبتاں تو پریشانیاں تو نجات چاہیے تے اللہ دے نال کسے ہور نو نہ آواز مارو۔ اے نہ آکھو کہ فلاں کم اللہ دے بندے بھی کر دے نے تے اللہ بھی کردا ہے، نہیں نہیں، کلی مختار صرف اور صرف اللہ ہے جڑا کلیک نہ ٹھہراو۔ تسی کہو گے اللہ سونا ویکھدا ہے تے بندہ بھی ویکھدا ہے، کیونکہ اللہ بصیر ہے تے بندہ بھی، اور میرے بھی بندہ تے بصیر ویکھن والا اتنا کہ جتنا کہ اللہ انہوں اجازت دیتی ہے۔ بندہ ویکھدا ہے سامنے ویکھ رہا ہے بیک سائڈ تے پتہ نہیں کی ہے، کیوں جی؟ اللہ سامنے جاندا ہے، پوری دی پوری روئے زمین دے جتنے ذرات نے اللہ انہاں دی تعداد بھی جاندا ہے۔ سمجھ آئی نا؟ یعنی اللہ دا ویکھنا تے بندے دا ویکھنا کتنا فرق ہے، جتنا عرشاں والے رحمان دے اندر تے جناب اللہ دی مخلوق اندر فرق ہے۔ مخلوق نو چیزاں اللہ تعالی یہ ہے، فرمایا انما یعمر مساجد اللہ، بے شک اللہ دیاں مسجداں نو او کوئی آباد کر دینے۔ سبحان اللہ، مسجد بڑی ہوگی تو آباد ہوگی نا، مگر مسجد بنان دے بارے دے اندر پورے قرآن مجید اندر ایک آیت بھی موجود نہیں۔ جنیاں بھی آیتاں جن جن صورتاں دے اندر انہاں دے اندر مسجد نو آباد کرنے دا مسئلہ ہے، یعنی مسجد نو آباد کرنے دی جڑی اہمیت بیان کیتی گئی۔ سبحان اللہ جی میرے سونے ویر، ادھر ویکھنا ذرا، فرمایا جی انما یعمر مساجد اللہ، بے شک مسجداں نو او کوئی لوگ آباد کر دینے، من آمن باللہ والیوم الآخر، جڑا بندہ اللہ تے ایمان لے آندا ہے نا تے آخرت تے ایمان رکھدا ہے، مسجداں نو وہی آباد کردا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ آباد کرنے دے اندر اللہ تے ایمان لے آنا پہلی بات، آخرت تے ایمان لے آنا اس تو سیکنڈ لا سیکنڈ بعد، اور تیسرے نمبر تے فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ، ہاں جی فرمایا نماز بھی قائم کردا ہے۔ لوگ کہنے قائم کرن دا آندا تے پڑھن دا تے آندا ہی نہیں کدھر، حالانکہ پڑھن دا بھی آندا ہے، کیوں جی انہوں نے انی کہ بات رٹی ہوندی ہے نا لوگوں نو پاگل تے الو بنان واسطے کہ جی قائم کرنا تے قائم دل چ ہوندی ہے، اگر دل دی ہوندی پڑھن دا تے آیا ہی نہیں کدھر۔ تے فصلی لربک وانحر، ادا کی معنی ہے؟ کیوں جی ہر بچہ جاندا اللہ دے، انہاں لوگاں نو جڑے علم رکھدے نے، جڑے جانتے نے، سمجھ بوجھ والے نے، انہاں نال کوئی فراڈ نہیں کر سکدا، کیوں جی انہاں دے عقیدے نو بھی نہیں لٹ سکدا، انہاں دی دولت تے بھی چھب خون نہیں مار سکدا۔ بندہ تے جاہل لوگ نے جنہاں نو الف تو بے نہیں آندی، کیوں جی او جاہل ایہو جے لوگاں دے پیچھے لگ جاندے نے، کہندے نے واقعہ یار نماز تے قائم کرن دا ہی ہے، نماز پڑھن دا تے ہے ہی کوئی نہیں، لے گا قائم جڑی ہوندی او دل دی ہوندی ہے۔ لو آ کولوں ہی تفسیر بنائی ہوئی ہے، حالانکہ پڑھنا تو ہے، بندے نے ایک رکعت پڑھ لی تے نماز پڑھ لی، ایک رکعت پڑھ لی تے نماز سمجھو پڑھ لی، کیوں جی؟ اچھا تے قائم کرنا ہوندا ہے نماز نو سنت دے مطابق پڑھیا جائے، او دے نوافل اور سنن دا خیال کیتا جائے، فرائض دا خیال کیتا جائے، رکوع